الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله سرکی دن آپ سنا دیں سرکی نام اس میں پیش کرے سن تمام اس میں بھی نبی کے پڑھ سکتے مکان تولا مکان تائی حکومت مصطفیٰ دی مکان تولا مکان تائی حکومت مصطفیٰ دی جتنا مجرم بری ہونے عدالت مصطفیٰ دی جتنا مجرم بری ہونے عدالت مصطفیٰ دی مکان تائی حکومت مصطفیٰ دی بری ہونے عدالت مصطفیٰ دی اور زمین ساری فلک سارا سارا حسین جنت دا زمین ساری فلک سارا سارا حسین جنت دا اٹھا کریے تابر دے ریاست مصطفیٰ دی اکٹھا کریے تابر دے ریاست مصطفیٰ دی مکان تائی حکومت مصطفیٰ دی مجرم بری ہونے عدالت مصطفیٰ دی مجرم